فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين صدق اللہ۔ سامعین محترم، اللہ الرحمن دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد اور بے حد و حساب درود و سلام امام الانبیاء والمرسلین خاتم النبیین شفیع المذنبین حضور رحمت للعالمین میرے اور تواڈے پیارے آقا اور پیر و مرشد اور ساری انسانیت دے ہادی و رہبر جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جی دی ذات اقدس روضہ اطہر اور قبر انور تے جس قدر آپ سرکار علیہ السلام جی دے شیان شان ہن اللہ عز و جل رحمتاں برکتاں اور درود و سلام دی برکھا دا نزول فرمان سب مل کے محبت اور عقیدت دے نال کہیے آمین۔ برادران اسلام، خواتین و حضرات، گزشتہ خطبہ جمعہ دے اندر تسی احباب رب العالمین دیاں نعمتاں دے وچوں سب تو عظیم نعمت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا تذکرہ سماعت فرما چکے۔ آمینہ دلال علیہ السلام دے چرچے حضور دی آمد تو پہلے بھی موجود سن، میرے مصطفیٰ کریم علیہ السلام دا تذکرہ عالم ارواح دے اندر بھی موجود ہے، اور حضور علیہ السلام دی بعثت تو قبل سرزمین عرب دے حالات و واقعات میرے مصطفیٰ کریم علیہ السلام دی آمد مبارکہ دا اظہار ہر انداز اور ہر لمحے اور ہر پہلو دے نال کر رہے۔ آقا علیہ السلام فرماندے نے میں اس پتھراں اور درختاں نو جاننا جڑے نبوت تو پہلے منو سلام کیا کر۔ پھر حضور علیہ السلام دی بعثت مبارکہ ہو گئی تو دنیا کائنات دے لوگاں نے اس حقیقت نو تسلیم کر لیا کہ رب العالمین نے اپنے آخری اور پیارے پیغمبر علیہ السلام نو بھجوایا ہے۔ یہ صرف نبی اور رسول ہی نہیں، پہلے انبیاء دیاں شریعتاں اور کتاباں دی تصدیق کرنے والے ہی نہیں بلکہ رب العالمین نے دو تاج پہنائے، ایک نبوت والا اور ایک ختم نبوت والا۔ اور میرے مصطفیٰ کریم علیہ السلام دے اوصاف حمیدہ، خصائص جلیلہ، عادات مبارکہ اور اخلاق حسنہ کہ کائنات دے اندر میرے مصطفیٰ کریم علیہ السلام جیسا کردار بھی کسے دا نہیں، میرے آقا علیہ السلام جیسا اخلاق بھی کسے دا نہیں، آمینہ دلال علیہ السلام جیسی دعوت اور صبر اور تحمل بھی کسے دا نہیں۔ میں گل مکدی موقع دے میرے پیغمبر علیہ السلام دنیا دے اندر تشریف لائے تو رب نے او مقام اور مرتبہ اور رفعت تے عظمت تے شان تے فضیلت تے منقبت اور میرے آقا علیہ السلام نو
او درجات عطا فرمائے کہ سونے ہو جتھوں تک میں رب العالمین دی خدائی ہے اتھوں تک میرے مصطفیٰ دی مصطفائی ہے۔ آپ رب العالمین نے میرے آقا نو رحمت للعالمین بنا دیتا ہے۔ اللہ آپ الرحمن الرحیم نے میرے آقا علیہ السلام نو حریص علیکم رؤوف الرحیم بنا دیتا ہے۔ آپ رب العالمین کائنات دے لوگاں دے نال شفقتاں فرمان والے 99 ماواں تو زیادہ، اور آمینہ دے لال علیہ السلام دا قلب اطہر ایسا بنا دیتا کہ اپنے بیگانیاں دا دکھ بھی میرے آقا علیہ السلام نو برداشت نہیں ہوندا۔ تو سا کہنے دی دلیل کی ہے؟ آئیے قبل اس دے کہ ربیع الاول دی مناسبت دے نال میں اپنے اور تواڈے پیارے آقا علیہ السلام دا وصال مبارک بیان کرا۔ دیکھیے اے نعمت عظمہ کیسی سی، اے اللہ دی رحمت کیسی سی، اللہ دا انعام کیسا سی تے اللہ دا احسان کیسا۔ آواز آندی ہے اللہ فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اے نعمت مصطفیٰ ایسی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ نے کائنات دے لوگاں تے ویسے تو بڑیاں نعمتاں فرمائیاں نے، اے ساواں دا چلنا تے دلاں دا دھڑکنا، موسماں دا تغیر و تبدل، اے ہواواں دا آنا تے بارشاں دا برسنا، اللہ دیاں نعمتاں دی بیان دلیل نے۔ رب دیاں اتنیاں نعمتاں میرے تیرے تے، اللہ فرماندے نے اگر اللہ دیاں نعمتاں نو گننا چاہو تسی اللہ تعالیٰ دیاں نعمتاں نو شمار نہیں کر سکدے، اور اپنے اردا گرد دیکھیا کرو کتنیاں نعمتاں نے۔ مولانا فرماندے نے تاریاں دے بلدے نے چراغ تیرے واسطے، میویاں دے لدے ہوئے نی باغ تیرے واسطے، امب تیرے واسطے، انار تیرے واسطے، کیلا ہری چھال دا تیار تیرے واسطے، مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے، مکھیاں بناؤندیاں نی شہد تیرے واسطے، رات دیاں رانیاں رویل تیرے واسطے، کاؤ تے پیندی تریل تیرے واسطے، آکی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے، آمنہ دلال جیا رسول تیرے واسطے۔ اے نعمت مصطفیٰ علیہ السلام، اللہ فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، اللہ نے مومنات احسان فرمایا۔ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ، اور میرے مصطفیٰ علیہ السلام کیسی طبیعت اور کیسا کردار لے کے آئے۔ قرآن کریم دا ایک اور مقام سننا، اللہ فرماندے نے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔
آمینہ دلال آئے اللہ فرماندے نے عزیز علیہ ما عنتم اور جیڑیاں توانو تکلیفاں پہنچ دیاں نے میرے پیغمبر علیہ السلام نو گوارا نہیں میں تو عثمان مرکز والے ہو کے آ کرنا اتنا پیار کائنات دیاں ماواں اپنے پتران دے نال نہیں کر دیاں جیڑا پیار آمینہ دلال میرے تے تیرے نل فرما گئے اور جا جا کے پیارا جو غاروں میں رویا جو امت خاطر پریشان ہویا ہو جائے جا میری قربان ان پر اور لاکھوں درود اور سلام ان پر لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف اور پتا جے میرے آقا علیہ السلام نو کتنی تکلیف سی کہ ایک کتے جہنم دے وچ نہ چلے جان بخاری دے وچ لکھے ہیں میرے پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر یہودیاں دا ایک بچہ آیا کردہ کافی دن ہوئے نے یہودیاں دا بچہ آمینہ دلال علیہ السلام دی مجلس دے وچ نہیں آ رہا میرے پیغمبر علیہ السلام نو اطلاع ملی آمینہ دلال یہودیاں دے کر تشریف لے جاندے نے ویکھیا کہ یہودیاں دا او بیٹا زندگی دیاں آخری سامان تے چل رہے آئے میرے آقا دے سرانے بیٹھ جاندے نے تے انج کر کے شفقت والا ہاتھ مبارک اس یہودی بچے دی پیشانی تے رکھ دینے تے آندے نے پتر لا الہ الا اللہ پڑھ لے کامیاب ہو جائیں گا او بچہ موت و حیات دی کشمکش دے اندر انج نظرہ پر تاکے تے اپنے ابے ول ویکھ دے تے او دا باپ یہودی اشارے دنال کہیں دے پتر جو ابو القاسم کہہ رہے نے اینا دی گل من لے او یہودی بچہ اپنی زبان تو کہیں دے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ کلمہ شہادت پڑھیا تے وہ بچہ فوت ہو جاندہ ہے لالو نہ دے کرو وسدیاں اکھاں دے نال روندیاں نکل دینے تے آسمان دی طرف آمینہ دلال اپنی نگاہ مبارک اٹھا کے فرمان دینے الحمدللہ الذی انقذہ من النار ساریاں تعریفاں اللہ تواڈے واسطے نے تسی اس بچے نو کلمہ پڑھن دی وجہ تو جہنم دے کولوں بچا لے اے نعمت مصطفیٰ اے سیرت طیبہ عزیز علیہ ما عنتم حریص علیکم اور اگر میں اپنے آقا دے اخلاق دی طرف دیکھا ہوں اللہ فرمان دینے والقلم وما يسطرون ما انت بنعمت ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم
اگر میں اپنے آقا دے انداز گفتگو ول ویکھاں، قرآن کہہ رہے ہیں فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ۔ ایک ایڑی نعمت مصطفیٰ ہے، نہ آپ کسے نو دکھ دین دینے نہ کسے دا دکھ وار ہے۔ مولانا فرمان دینے او دی ایک اکلڑی جان سی اون دا دشمن سارا جہان سی، او مٹا خلق تے سچی زبان سی، تائیوں ہی پورے جگ تے چھا گیا۔ میں آمینہ دلال نو اگر بطور رحمت ویکا، قرآن پھر بولیا، اللہ فرمان دینے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةٌ لِلْعَالَمِينَ۔ اور کتے آمینہ دلال دے چلنے دا تذکرہ قرآن دے اندر، کتے میرے مصطفیٰ دے ہتھان دا تذکرہ، کتے میرے آقا دے مدینے دا تذکرہ، کتے میرے آقا دے سینے دا تذکرہ، تے کتے میرے مصطفیٰ دے پسینے دا تذکرہ۔ اللہ فرما ارسلناک الا رحمت للعالمین۔ آمینہ دلال تے مجموعہ برکات بن کے آئے۔ میں پچھلے جمعے عرض کیتا سی، حلیمہ دے کر گئے رحمتاں ہو گئیاں، حلیمہ دے قبیلے دے وچ گئے برکتاں ہو گئیاں، حلیمہ دی گود دے وچ گئے تے اللہ دے طرفوں انعام ہی انعام ہو گئے۔ اللہ اللہ حق اللہ، اے میرے مصطفیٰ اتنی عظیم اللہ رب العالمین دی نعمت سن۔ فرمایا اللہ قد من اللہ علی المؤمنین، اے تے اللہ نے مومنات احسان فرمایا سی۔ اور مولانا محمد حسین شیخوپوری اللہ شیخ القرآن دی قبر تے کروڑا رحمتاں فرما دینا، فرمایا کر جمعہ آمنہ نے منیا مومنہ نے، جمعہ آمنہ نے منیا مومنہ نے، کائنات نو سکھ دا سا آیا، اینے میرے آقا جناب محمد۔ اور آپ دی برکات حضور دی ایک عمومی حدیث مبارک ہے، ذرا نوٹ فرما لو۔ آقا فرماندے نے تواڈے وڈیاں چ برکت ہوں، اپنے اسلاف دے وچ برکت تلاش کرو۔ اے عام وڈیاں چ برکت ہوندی ہے تے مصطفیٰ کریم دے وچ کتنیاں برکتاں نے صلی اللہ حضور تے برکتاں دا مجموعہ۔ صحابہ عرض کردے نے حضور نو لبنا ہوندا نا تے پوچھن دی لوڑ نہیں سی پیندی، آقا جیڑی جیڑی گلی چوں لنگ دے جاندے سن خوشبوواں دے حلے آندے جاندے سن، اسی خوشبو تو پہچان کے حضور دے مقام تک پہنچ جان۔ ام سلیم نے کی کیا سی؟ حضرت انس دی والدہ آمینہ دلال علیہ السلام حضرت انس دے گھر ایک دن تشریف لے آئے، دوپہر دا ویلا سی، میرے آقا سون گئے، چمڑے دا بستر حضور سون گئے تے پسینہ مبارک آیا، حضور دا پسینہ چمڑے دے بستر تے اکٹھا ہوندا جا رہے ہے تے ادھر حضور دی اکھ کھل گئی تے ام سلیم جلدی دے نال ایک بوتل لے کے آندیاں نے تے حضور دا پسینہ مبارک اس بوتل دے وچ ڈال دیاں جا رہیاں نے۔ میرے آقا پوچھ دینے نی ام سلیم ایک ہی کر رہی ہیں، عرض کر دیاں نے سونے ہو اسی انو اپنی خوشبو دے وچ شامل کرنے او خوشبو
ਅੰਬਰ ਤੇ ਕਸਤੂਰੀ ਦੇ ਵਿੱਚ ਵੀ ਨਹੀਂ, ਜਿਹੜੀਆਂ ਅੱਲਾ ਨੇ ਮੁਸਤਫਾ ਦੇ ਪਸੀਨੇ ਪਾਕ ਦੇ ਵਿੱਚ ਰੱਖੀਆਂ। ਇਹ ਵਜ੍ਹਾ ਹਜ਼ਰਤ ਅੰਸ ਨੇ ਵਸੀਅਤ ਫਰਮਾਈ, ਜਦੋਂ ਮੈਂ ਫੌਤ ਹੋਵਾਂ ਮੇਰੇ ਕਫਨ ਨੂੰ ਉਹ ਬੋਤਲ ਵਾਲਾ ਪਸੀਨਾ ਲਗਾਇਆ ਜਾਏ ਜਿਹੜਾ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਾਲੀ ਵਸੱਲਮ ਦਾ ਪਸੀਨਾ ਸੀ। ਇਤਨੀਆਂ ਰਹਿਮਤਾਂ ਦਾ ਮਜਮੂਆ, ਫਜ਼ਲ ਹੀ ਫਜ਼ਲ, ਕਰਮ ਹੀ ਕਰਮ, ਇਨਾਮ ਹੀ ਇਨਾਮ ਬਨ ਕੇ ਆਏ। ਤੇ ਮੇਰੇ ਆका जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम कैसियां रहमतां ते बरकतां दा मजमुआ बन के आए। सहाबा अर्ज करदे ने असी एक सफर दे अंदर सां ते साडे कोल पानी खत्म हो गया। मेरे आका अलैहिस्सलाम नू जदों इत्तला मिली ते हुजूर ने एक मशकीदा मंगवा के ते ओदे अंदर अपना दस्ते मुबारक रखे है। ए केड़ी अल्लाह दी नेमत जड़ी हुजूर दी सूरत दे विच रबीउल अव्वल नू अल्लाह ने जहान वालियां नू नसीब फरमाई है। मेरे आका अलैहिस्सलाम दा ए भी मोजज़ा जे। एक मोजज़ा हजरत मूसा अलैहिस्सलाम दा कुरान ने तज़किरा फरमाया है। अल्लाह फरमांदे ने व इज़ इस्तस्क़ा साली कौमी फकुल नज़रिब बिअसाकल हजर फंफजरत मिन्हु हुस्नता अशरता ऐना कद अलिमा कुल्लु उनासिम मशरबहुम। अल्लाह दे नबी मूसा अलैहिस्सलाम दी कौम नू पानी दी जरूरत पई। अल्लाह फरमांदे ने अपना आसा पत्थर ते मारो ओदे विचों 12 चश्मे जारी हो जाणगे। मैं फिर कुरान पढ़िया ओए पत्थरां दे विचों चश्मे ते निकले ही कर देने। व इन्ना मिनल हिजारती लमा यतफज्जर मिनहुल अनहार। पत्थरां दे विचों कुछ पत्थर ऐसे ने जिन्हां दे विचों चश्मे जारी हुंदे ने ते कुछ पत्थर ऐसे ने लमा यहबितु मिन खशियतिल्लाह जेड़े अल्लाह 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 दे खौफ दे नाल फट जांदे ने ते उन्हां दे विचों भी पानी निकलदा है। इधर मेरे आका दे सहाबा ने भी आका अलैहिस्सलाम दे कोलों पानी मंगे है। मेरे आका अलैहिस्सलाम ने मशकीदे दे अंदर अपना दस्ते मुबारक रखे है। हदीस पाक दे विच आउंदा है मेरे आका दियां इन्हां 5 उंगलियां दे विचों पानियां दे फवारे जारी हो जांदे ने। बाबा समसाम फिर तड़पदा है आने वजा आसा ताजुब किस गल दा पत्थरां चों पानी नित चलदा और 5 उंगलां चों चलियां 5 नहरां ए उंगलां ने मेरे पीर दियां। सम साम तो आन के सुन सजना गल्लां सुननियां जे मदनी पीर दियां। और जिंदी उम्र दी कसम खुदा चाहे जिदियां उंगलां चन्न नू चीर दियां। ते नहीं समझे एक मौका होर आंदे ने एक लेला सवा सिर दाने सी 1200-1400 फौजियां खाने सी। बरकतां ही बरकतां ने। खंदक दा मौका हुजूर अलैहिस्सलाम नू भी भुख लगी है, सहाबा नू भी भुख लगी है। हजरत जाबुर फरमांदे ने मेरे कोलों आमिना दे लाल दी भुख बर्दाश्त नहीं हुई। मैं घर गया ते बीवी नू पुछना घर खान दे वास्ते कुछ है कि नहीं। मेरी बीवी ने दसिया एक छोटा जिहा लेला है बकरी दा बच्चा है ते थोड़े जे जौ ने उन्होंने पी के आटा बना लां ते लेले दे विचों कोई 3-4 किलो गोश्त निकल आएगा। मैं हांडी पकानी ते तुसी जाके आमिना दे लाल अलैहिस्सलाम नू दावत दे दिओ। मेरे आका दे कन दे विच आके हजरत जाबर अर्ज करदे ने सोने माड़ा जिहा तुहाडा जाबर है, थोड़ा जिहा घर दे विच राशन है
تے تواڈی روٹی پکائی ہے، 1 2 3 4 ساتھی نال لے لو، میں ساریاں دے کھانے جو دا انتظام تے نہیں کر سکدا، تے سونیو آ کے تے دعوت جو بھی حاضر ہے انہوں تناول فرماؤ۔ میرے آقا علیہ السلام نے اعلان فرما دیتا، او میرے 1400 صحابہ، جابر نے تواڈی روٹی پکائی ہے۔ حضرت جابر پریشان جے گھر واپس آوندے نے تے اپنی بیوی نو دس دینے، میں تے جگاں دے پیر علیہ السلام نو کلیاں دعوت دیتی، کھانا تھوڑا جہا مختصر جے ہے۔ میرے آقا نے سارے انوی اعلان کر دیتا ہے، تے بیوی بڑی سیانی اللہ والی آندی ہے جے آمینہ دے لال نے دعوت دے دیتی ہے، پھر آمینہ دے لال جانن یا رب ذوالجلال جان۔ آقا فرمان لگے میرا انتظار کر لے آج، اے جے اللہ دی نعمت مصطفیٰ صلی اللہ، میرا انتظار کر لے۔ حضور تشریف لے آئے، آٹے دے وچ بھی اپنا لعاب مبارک ڈالے، ہانڈی دے وچ بھی او بابا سمسام جو نقشہ کھچ رہے سن، ایک لیلہ سوا سے دانے سی 12 1400 فوجیاں کھانے سی، تھکیا ہانڈی کنالی وچ سونے، بھکھا نکلیاں سب لشکیر دیاں، سمسام تو آن کے سن سجنا گلہ سننیاں جے مدنی پیر دیاں۔ میرے آقا علیہ السلام برکتاں دا مجموعہ بن کے تشریف لے آئے، حضور رحمت للعالمین بن کے آئے، تے جے میں اپنے آقا دا حسن ویکھا سبحان ساری کائنات دے نالوں حسین تے جمیل بن۔ ماں جی عائشہ رضی اللہ عنہ فرمایا کر دیاں سن، لنا شمس وللآفاق شمس وشمسی خیر من شمس السماء۔ ایک سورج آسمان والے، ایک میرے محمد صلی اللہ علیہ وسلم نے فرق کی ہے، فرق ہے آسمان دا سورج دن چڑھیاں چڑھ دے تے محمد دے چہرے دیاں لاٹاں رات دے اندھیرے اندے وچ بھی دس دیاں۔ حضرت جابر ایک راتی مسجد نبوی دے وچ تشریف لے آئے تے منظر بڑا خوبصورت دیکھے آ، مسجد نبوی پاک دا کچا سین ہے تے سرخ رنگ دی چادر مبارک میرے آقا علیہ السلام نے اپنے اوپر لئیے، چہرہ مبارک ننگے تے حضور استراحت فرما رہے نے، تے جابر بڑے حیران ہوئے تے سببی اور رات بھی چند دی 14ویں رات سی۔ مولانا فرمانے روایت کرندہ ہے جابر سہارا، میں ایک دن ڈٹا محمد پیارا، چنوں 14ویں سی تے کوئی ستارہ، میں مانو بیکھا دوبارہ تے میں جس نتیجے تے پہنچے او آسمان دیا چنہ، تیریاں چمکاں تے دمکاں بڑیاں، تیریاں روشنائیاں تے مہتابیاں بڑیاں، لیکن انج لگ دے اور تینوں بھی حسن ملے ہے تے محمد دے مکھڑے تو ملے ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے آقا دے حسن مبارک اے نعمت کیسی ہے رب دی۔ حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جس دن آمینہ دلال مدینہ طیبہ تشریف لے آئے، میں جے یہودی سا میں کلمہ نہیں سی پڑھے تے جدو جگاں دے پیر علیہ السلام تے میری نظر پئی، میرے دل نے گواہی دیتی واللہ لیسا بھی وجہ الکذاب، اللہ دی قسم ایک کسے جھوٹے دا چہرہ نہیں ہو سکدا۔ جے میں اپنے آقا دی رنگت مبارک نو بیکام تے حضرت ابو طفیل عامر بن واصلہ جڑے میرے آقا دے آخری صحابی نے 110 ہجری دے وچ مکہ پاک دے وچ فوت ہوندے نے، سعید بن ایاس رحمہ اللہ حضرت ابو طفیل نو مل دے نے،
تے آندے نے سونےو تسی زمین تے اللہ دے نبی دے صحابی ہو۔ حضرت ابو طفیل عامر بن واصلہ فرماندے نے اس کائنات دے اندر میں ان آخری انسان جنہیں آمینہ دے لال نو ویکھیا ہوئے، سارے میرے یار، سارے میرے صحابہ، میرے دوست ساتھی جڑے جگاں دے پیر دی زیارت میرے نال کر دے سن، وہ ساری دنیا تو چلے گئے نے، میں دنیا دے وچ آخری بندہ رہ گیا جنہیں آمینہ دے لال دی زیارت کیتی ہے۔ تے سعید بن ایاس رحم اللہ فرماندے نے جے تسی آخری بندے ہو پھر مینوں دس دیو میرے آقا کیسے اے تمنا رکھیا کر اللہ خواب دے وچ حضور دا دیدار نصیب فرما میرے آقا کیسے حضرت انس فرماندے نے میں حضور دے نالوں سونا کائنات دے وچ کوئی ویکھے ہی نہیں، اے ابرو مبارک گھنے تے آپس دے وچ ملے نہیں سن، اے درمیان دے وچ ایک ناڑ سی جڑی غصے دے ویلے پھول جان حضور علیہ السلام قد مبارک درمیانہ لیکن ہزار بندے چ بھی بیٹھے ہوندے تے مصطفیٰ ساریاں تو اچھے ہی نظر آؤں، اے سینہ مبارک چوڑا، کندھے مبارکاں دے درمیان فاصلہ، اے گردن مبارک جیسے سراہی دی گردن لمبی ہوندی ہے، اس طرح تے حضور علیہ السلام وا سبحان اللہ سبحان اللہ کمر تے مہر نبوت تے علم نشرح والا سینہ ہے۔ اور حضرت انس نے فرمایا سی میں جدوں دے ہتھاں دے وچ ہاتھ دیندا کائنات دے رب دی قسم ہے کائنات دے وچ کوئی دباج، کوئی حریر، کوئی ریشم، کوئی ململ اتنا ملائم نہیں ویکھیا جتنیاں ملائم ہتھیلیاں سونے محمد پاک دیاں سن صلی اللہ۔ تے چلن دا انداز پتہ کیسا سی میں تعارف کروا رہے ہاں، اللہ کرے اج دی راتی خواب دے وچ سانو ساریاں نو حضور دی زیارت ہو جائے، اچھی آمین کہہ دے ہو۔ آمینہ دے لال علیہ السلام چل دے آکڑ کے نہیں سن چل دے، حضور دی چال مبارک میں آنا ہندی نہ ہولی اولی چل دے نہ دوڑ دے چل دے، اور آمینہ دے لال علیہ السلام چل دے انج لگدا جویں بندہ اترائی تو نیچے دی طرفے آ رہے ہے، احتیاط دے نال چل دے، اے کدے کدے اپنا تیمبد مبارک کپڑا مبارک حضور اپنے ہاتھ دے نال پکڑ کے تو پھر اس طرح چلے آ کر دے سن۔ حضرت ابو طفیل عامر بن واصلہ دے کولو سعید بن ایاس کہہ رہے ہیں او یار جے تو آخری بندہ ہے جنہیں آمینہ دلال نو تکے ہے تے منو دس دے آمینہ دلال کنج دے سن۔ حضرت عامر بن واصلہ فرمان دے نے کائنات دے وچ میں حضور دے نالوں گورا رنگ کسے دا نہیں ویکھے، آپ دا بدن مبارک بھی سفید سی، اے سینے مبارک تے ناف تک ایک والان دی لکیر سی، اردہ گرد بال نہیں سن، پھر اے کندیاں تے کچھ بال ہے سن حضور علیہ السلام دے، اور میرے مصطفیٰ دا رنگ گورا میں کائنات دے وچ حضور دے نالوں سونا نہیں ویکھیا۔ ماں عائشہ نے گل مکدی مکائی سی، مصر دیاں کراریاں نے حسن یوسف ویکھیا انگلاں کٹ لیاں کتے میرے مصطفیٰ نو تک لیندیاں، خدا دی قسمیں اپنے کلیجے ہی کٹ لیندیاں۔ اے ہے نعمت محمد الرسول اللہ۔ ہن ایمان نال دسیا جے ایڈے سونے مصطفیٰ کہ کائنات دے اندر ثانی کوئی نہیں، اور اتنے حسین حسان بن ثابت نے کیا سی وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَكْتُ عَيْنِي وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاء خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ۔ حضرت حسان بن ثابت حضرت حسان رضی اللہ عنہ جدو نعت شریف پڑھ دے تے فرمایا کر دے وَأَحْسَنَ
احسن منکا لم ترکت عینی، سونےو تواڈے نالو حسین میری اکھ نے ویکھے آئی نہیں، واجمل منکا لم تلد النساء، تے کسے ماں نے تواڈے ورگا سونا جمے آئی نہیں، انج لگدا ہے جویں تواڈی مرضی سی رب اوویں تانوں بناندا گیا۔ اور شیخ شیرازی سادی اور بعض کہندے نے عبدالحق محدث رحمہ اللہ دا شعر ہے، 3 مصرے انہاں لکھے تے اگوں لکھیا نہ گیا، یا صاحب الجمالی یا صاحب الجمالی و یا سید البشر من وجہک المنیر لقد نوّر القمر لا يمکن الثناء کما کان حقہ۔ ایتھے آ کے نہ اڑ گئے تے کچھ دن بعد مصرع فارسی دے وچ لکھ دینے، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر، اے میرے آقا میں تواڈا حسن تے جمال کی بیان کرا، میں تے تواڈی شان دا حقی ادا نہیں کر سکدا، اے ہے اللہ دی طرف نعمت جدا تذکرہ اللہ فرما رہے ہیں، لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ۔ پھر لوگو آمینہ دلال دی سیرت طیبات اپنی جگہ تے بجا ہے، لیکن اللہ دا ایک قانون قدرت بھی ہے، وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدِ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ۔ بڑیاں عظمتاں نے تواڈیاں بڑیاں شاناں نے، لیکن سونےو میں تواڈے تو پہلے کوئی انسان ایسا نہیں بنایا جڑا ہمیشہ ہمیشہ دنیا دے وچ رہن والا ہوئے۔ آفائم متا جے میرے محبوبہ توانوں بھی وفات ہو جائے گی، فہم الخالدون، اے تواڈے دشمن والا ہمیشہ رہن گے۔ قرآن پاک دا ایک اور مقام ہے، اللہ فرماندے نے انکا میتون و انہم میتون، سونےو تسامی وصال فرما جانا ہے تو وہ لوگ بھی دنیا تو چلے جان گے۔ قرآن پاک دا تیسرا مقام، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ جدو آسمان تو حنین والے دن اے آیتاں اتریاں، حضرت ابو بکر زارو کے تار روندے نے، صحابہ عرض کر دینے ابو بکر آج دے دن تے ساڑا دین پورا ہوئے ہے، لوگ ایک دوسرے نو مبارکان دے رہنے تے تسی آنسو بہا رہے ہو، تے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ فرمان دینے، اے ساتھیو تسی مطلب نہیں سمجھے، جدو دین پورا ہو جائے پھر پیغمبر دنیا تو چلے جایا کر دینے، جدو دین مکمل ہو جائے پھر نبی تے رسولہ نو رب اپنے کول بلا لیندے نے۔ اے ربیع الاول دی 9 تاریخ نو جگان دے پیر رحمت للعالمین بن کے تشریف لانے والے، پھر دن تے سال گزر دے گئے، میرے پیغمبر علیہ السلام سفر دے مہینے دی 29 تاریخ ہے، ایک جنازہ پڑھا کے تے گھر واپس ہوندے نے، تے ماں جی عائشہ فرماندیاں نے اللہ دے نبی میرے سر دے وچ بڑی درد ہے، آقا فرماندے نے نہیں عائشہ بلکہ میرے سر دے وچ بڑی درد ہے، اے درد ہوئے چھڑی آمینہ دلال نو دنیا تو لے گئی، اے درد ہے جنہیں نعمت مصطفیٰ تو جہان والے انو محروم کر دیتا، میرے پیغمبر جنوں بخار آ گیا، جنہ عام 2 لوگاں دا بخار ہوندہ ہے، انہ بخار کلے آمینہ دلال جنوں آ گیا ہے، میرے پیغمبر علیہ السلام
السلام 7 ربیع الاول دا دن آ گیا ہے تے جگاں دے پیر تے رب دے حبیب علیہ السلام بدھ والا دن ہے. آقا فرماندے نے میرے تے 7 مشکی دے آندا پانی بہا دیو حضور دا بخار کم ہو جائے. جدو صحابہ نے پانی بہایا تے میرے آقا بس بس کہنا شروع ہو گئے. کوئی طبیعت مبارک سنبھلی تے میرے آقا علیہ السلام زور تو پہلے مسجد نبوی پاک دے وچ آ جاندے نے تے منبر تے بیٹھ کے تے صحابہ نو مخاطب ہوندے نے. لوگو ایک بندے نو اللہ نے اختیار دیتا ہے او چاہے تے دنیا نو پسند کر لے چاہے تے اللہ دی ملاقات نو پسند کر لے. اس بندے نے اللہ دی ملاقات نو پسند کر لے ہے. انہیں کو لفظ سننے دی دیر حضرت ابو بکر دیاں چیخاں نکل گئیاں. لوگ کہن لگے وڈیرے ابو بکر دی طرف تے ویکو جگاں دے پیر تے رب دے حبیب علیہ السلام تے کسے عام بندے دی گل کر رہنے تے ابو بکر رضی اللہ تعالیٰ تے ہور سمجھ گئے سن تے جدن جگاں دے پیر دنیا تو گئے نے صحابہ عرض کر دینے ابو بکر اس دن تو جڑا فلسفہ سمجھے اسی نہیں سا سمجھ سکے. میرے آقا علیہ السلام صحابہ نو کچھ نصیحتاں فرمان دینے تے پھر اپنے گھر منتقل ہو جان دینے تے جگاں دے پیر تے رب دے حبیب علیہ السلام دی بیماری دن با دن بد دی گئی. اے ربیع الاول والا دن تے 12 تاریخ مدینے پاک دے اندر میرے آقا علیہ السلام حجرہ عائشہ دے اندر نے تے بیٹی فاطمہ کول بیٹھیاں نے تے دروازے تے دستک ہوئی تے سیدہ فرماندیاں نے میں سمجھیا کوئی عربی میرے ابا جی دی خبرگیری کرنا ہے. میں ایتے بیٹھی آواز دینی وے ان والے میرے ابا جی تے ہوش دے وچ نہیں وے میرے ابا جی نو تکلیف بڑی ہے تے اماں جی عائشہ دے حجرے دے اندر سیدہ فاطمہ کدے اپنے بابا دا سر دبا رہیاں نے تے نال فرماندیاں نے واہ کربا ابا ہائے میرے ابو نو کنی تکلیف ہے ہائے میرے ابو نو کنی درد ہے ہائے میرے ابو کنی مصیبت دے اندر نے تے جگاں دے پیر تے رب دے حبیب علیہ السلام دیاں اکھاں مبارک کھلیاں فرمایا لا کربا ابھی کا بعد اليوم نی فاطمہ پتر اج دے بعد تیرے ابو دیاں ساریاں تکلیفیں ختم ہو جان گیاں. میں تو سمجھی دروازے تے کوئی خبرگیری کرنا ہے تے میرے آقا فرماندے نے نی فاطمہ کدے نال گلاں باتاں کر رہی ہیں کنوں جواب دے رہی ہیں. میں عرض کرنی ابا جی دروازہ کھٹکے ہے انج لگدا ہے کہ کوئی عربی تہاڈی خبرگیری دے واسطے آیا ہے تے میرے آقا نے جڑا جواب دیتا ہے آندے نے بیٹی پیاری دل دا ٹکرا اے عربی نہیں اے جو کردہ یتیم بالانو اج کرن تو سانو آیا مابیاں کولوں بال ایانے لے جائے زور لگا کے اج حسن حسین نواسیاں تائیں منو وکھ کراون آیا اج عائشہ حفصہ زینب تائی بیوہ کر دکھلاسی موت پیالہ پلاوے سبنا اج منو پلاون آیا نی فاطمہ اے کوئی عربی نہیں اے تے جبریل آئے نے تے اج جبریل اکیلے نہیں اج جبریل دے نال اسرائیل بھی آئے نے میرے پیغمبر علیہ السلام ربیع الاول دی 12 تاریخ ہے تیرے ملک دے وچ کل بھی 12 ربیع الاول مدینہ طیبہ دے اندر 12 ربیع الاول نو لوگاں دے حالات کی سن سیدہ فاطمہ
زارو کے تار رو رہیاں نے تے میرے پیغمبر علیہ السلام دا سر مبارک ام المومنین سیدہ عائشہ رضی اللہ عنہ دی گود دے اندر ہے تے ماں جی عائشہ فرماندیاں نے اللہ دے نبی علیہ السلام نے جدو وفات پائی دن بھی میرا تے واری بھی میری سی گھر بھی میرا سی تے میرے سینے دے نال جگاں دے پیر علیہ السلام نے ٹیک لگائی ہوئی سی تے اللہ دے عائشہ تے جتے اتنے احسان نے او تے اللہ نے ایک احسان اور فرما دیتا ہے کہ اللہ نے آمینہ دلال دی وفات دے قریب میرا تے میرے نبی دا لعاب اکٹھا کر دیتا ہے ہویا کی ہے داخل علیہ عبد الرحمن ابن ابی بکر میرے گھر میرا ویر عبد الرحمن آیا وبیدی سواکن تے میرے پرا دے کول مسواک سی تے منوں پتا سی جگاں دے پیر مسواک دے نال بڑی محبت فرماندے نے میں عرض کرنی یا سونے ہو مسواک چاہی دیئے تے آقا اپنے سر مبارک دے نال اشارہ کر دینے ہاں مسواک چاہی دیئے آقا علیہ السلام نے مسواک جدو منہ دے وچ ڈالی فاشتد علی سخت بڑی ہے کمزوری دی وجہ تو میرے آقا تو مسواک چبائی نہیں جا رہی میں اپنے دندان دے نال مسواک نرم کر کے تے آمینہ تے لال نو مسواک کروانیا تے جگان دے پیر تے رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کول ایک پانی دا پیال ہے او دے وچ اپنا ہاتھ مبارک رکھ دینے 12 ربیع الاول دا دینی تے مدینہ پاک دے وچ کہرام مچے ہوئے نے میرے آقا انج کر کے اپنے چہرہ پاک تے او پانی والا ہاتھ پیر دینے تے نال فرمان دینے لا الہ الا اللہ ان للموت سکرات لوگو اللہ دے علاوہ الہ کوئی نہیں تے موت دیاں بڑیاں سختیاں نے تے انج کر کے جگاں دے پیر نے اپنا ہاتھ اٹھایا انج لگ دے جی میں آن والے انو مرحبا کے آ جاندہ ہے حتیٰ کو بھی ذرو تے میرے پیغمبر دنیا تو تشریف لے گئے ومالت یدہو تے آقا دا ہاتھ مبارک نیچے گر جاندہ ہے میرے پیغمبر اپنی فاطمہ نو یتیم کر کے چلے گئے 12 ربیع الاول والا دن سی حسنین کریمین نو روندیاں چھوڑ کے چلے گئے اپنے بلال نو کرلاندیاں چھوڑ کے چلے گئے میرے پیغمبر علیہ السلام 12 ربیع الاول دا دن تے دنیا تو کوچ فرما گئے نے تے رو رو حضرت فاطمہ کہندی ابا جان پیارے تو آڈے باجن کی میں کرسام آن پہ دن بارے ابا جان پیارے میرے اے غم اج دل نو کھاسی حسن حسین میرا ان کس نو نانا جی کہہ کے پلاسی ہاتھ یتیمان دے ساری دے رکھے گا ان کیڑا میں بھی اج یتیم ہوئیاں تے پائے ہی باپ نکھیڑا ادھس دا اج مدینہ مینو سنجا پیا جو فیرے نال اپنے لے چل مینو تے باپ پیارے میرے
میرے پیغمبر علیہ السلام جیسی نعمت، آمینہ دلال علیہ السلام جیسی رحمت تو جہان والے ایسے 12 ربیع الاول نو محروم ہو گیا۔ تیرے میرے ملک دے وچ 12 ربیع الاول ہے، کتے ٹھول وجا کے منایا جائے گا، کتے چنڈیاں لگا کے منایا جائے گا، کتے کھیراں ونڈ کے منایا جائے گا۔ میں تینوں رب دا واسطہ دے کے کہنا، کل 12 ربیع الاول تیرے ملک دے وچ آنے والے، مدینے دے وچ 12 ربیع الاول نو ویکھ لے سیدہ فاطمہ دی کیفیت کی ہے، ویکھ لے آمینہ دلال دے نواسیاں دی حالت کی ہے، میرے پیغمبر دے بلال دی حالت کی ہے۔ 3 دن تک حجرہ عائشہ صدیقہ دے اندر میرے پیغمبر علیہ السلام دی چارپائی پئی ہے، صحابہ ہوندے نے 10 دیاں ٹولیاں بنا کے تے حضور دا جنازہ پڑھ دے نے۔ جنازے دے وچ کسے نے دعا اللہم اغفر لہو نہیں پڑھی، کیونکہ میرے پیغمبر تے خطاواں تو پاک نے، میرے آقا معصوم عن الخطا نے۔ صحابہ ہوندے نے درود پاک پڑھ دے نے تے چلے جاندے نے۔ بدھ دی رات ہے، صحابہ نے آمینہ دلال نو دفن کر دیتے۔ تدفین تو فارغ ہوئے تے سیدہ فاطمہ حجرہ عائشہ دے ایک ستون دے نال لگ کے کھڑیاں نے۔ یار پتہ جے بیٹیاں دے پیکے ماپیاں دے جاندے ہی مک جاندے نے، تے سیدہ فاطمہ رو کے ایک سوال کر دیاں نے، بے انس وے میرے نبی دیا بلالا، تو اڈے نفسہ نے کمیں گوارا کیتا کہ تسی میرے ابو تے اپنے نبی نو قبر دے وچ اتار دیتے۔ حضور علیہ السلام رحلت فرما گئے۔ بلال دی حالت عجیب، اذان نہیں پڑھ دے، بلال اذان نہیں پڑھ دے۔ صحابہ عرض کی تھی بلال اذان پڑھیا کرو، کہنے لگے اگے اشہد ان محمد الرسول اللہ کہہ کے مصطفیٰ دی زیارت کرنا سا، ہن میں اذان کدے لئی پڑھا، اذان سنن والے دنیا تے کوئی نہیں رہا۔ حضور دے وصال دا اس نعمت دے چھن جانے دا صدمہ انسان تے دور دی بات، جانورانو اتنا ہے۔ میرے آقا دی ایک اونٹنی ہے کسوا، 3 دن تک پکھی رہی ہے، مدینے دیاں دیوارن ٹکرا مار مار کے فوت ہو گئی ہے۔ میرے آقا دی اونٹنی ایک بے زبان جانور دے کولوں بھی 12 ربیع الاول والا صدمہ برداشت نہیں ہویا۔ تیاں پیکے جاننا، باپ منتظر ہوندے نے، ماں منتظر ہوندی ہے، تے کیسی کیفیت ہے کہ تیاں پیکے جان تے آکھن میں ابو دی قبر تے دعا نہ کراواں، میں امی دی قبر تے دعا نہ کراواں۔ کائنات دیاں بیٹیاں ایک پاسے، فاطمہ الزہرا دا غم ایک پاسے، اور فرمایا سی سیدہ فاطمہ نے میرے ابو دی وفات دی وجہ تو جیڑا غم میرے دل تے اترے ہے، اگر دنوں تے اتر دا تے دن میں سیاہ ہو جانتے۔ اندازہ کیجئے ہن ابو کوئی نہیں، آمینہ دلال دی قبر مبارک بن گئی، روضہ پاک دے وچ حضور دفن ہو گئے، تے سیدہ دی کیفیت کیا ہے؟ آندن اٹھ قبر تے انج فریاد کرے، ابو فاطمہ تینوں یاد کرے،
اٹھ قبر تے انج فریاد کرے ابو فاطمہ تینوں یاد کرے مینوں تد بن کون ارشاد کرے کہ لا الہ الا اللہ وے بابل چھوڑ گیا ہے اکیلی نوں وے بابل چھوڑ گیا ہے اکیلی نوں اس جنت کلی چمبیلی نوں دساں دکھڑا کیڑی سہیلی نوں کہ لا الہ الا اللہ 12 ربیع الاول او جیڑی نعمت تے رحمت اللہ نے عطا فرمائی سی جہان والے اس نعمت تو محروم ہو گئے قرآن دا اعلان وما جعلنا لبشر من قبلک الخلد افإن مت فهم الخالدون۔ وقت تو بڑا ہو گیا ہے میں ان الفاظ سے اکتفا کردہ ختم کرنا اللہ منو تو انو کتاب و سنت عمل اور حضور دی سچی محبت اور عقیدت غلامی نصیب فرما۔